بھی بڑے سارے ایمان والے انج دے جڑے بالکل جنت دے کول گئے کھلوتے ہوندے نے، ایک انگل دا فاصلہ رہ گیا ہوندا انج دی کوئی انہاں کو پھٹک ہوندی ہے بھی وہ جنت نو ہٹ کے جہنم اندر لگ جاندے تے کچھ انج دے ہوندے نے جڑے پوری زندگی جہنم دے رستے تے ٹردے رہندے نے، ایک انگل دا فاصلہ رہ جاندا ہے۔ اللہ تعالیٰ انج دی کوئی انہاں دی سندا کہ وہ اخیرلے جدو بالکل لتاں کمدیاں ہون تے سر بھی ہلدا ہوئے، اشارے غلط غلط کردا ہوئے، اکھاں بھی صحیح نہ پٹیندیاں ہون تے روٹی توڑ کے بھی بندہ منہ چ مرکی نہ کھٹے، بالکل پتہ لگے بھی یا آج مار جانا سو یا کمی۔ اس ویلے اللہ تعالیٰ کے انج دے ہوندے نے گناہگار کہ اللہ تعالیٰ انہاں کو جہنم دے کنارے تو ہٹا کے جنت وچ داخل کر دیتا۔ اس واسطے کوئی پتہ نہیں، کوئی اس تکبر چ نہ رہے کہ میں تا مسلمان آ تے بس ٹھیک ہے میریاں پنجے گھیوچ نے تے سر کڑائی چے تے غلامی رسول میں موت بھی قبول ہے، نعرہ ٹھیک ہے، لیکن آپا جڑا ایندا مطلب کڈھی بننے ہیں وہ بالکل کوڑ ہے۔ غلامی رسول میں موت قبول ہے، پیر چھڑنا قبول نہیں۔ غلط عقیدے والا جڑا صحیح ہے اندے تے پیراں نو پھد کے رانا، اندے صدقے جنت جانا، اس ولی دے، اس پیر دے، اس صاحب نظار دے۔ لیکن جڑا ہو گئی کڑال تے چھڈو پیسے دا پجاری، انہوں چھڑنا ضروری ہے، نہیں تو تھانوں چھڑ دے گا۔ کیویں بھلا تھانوں کیویں چھڑ دے گا؟ دنیا کو اس کو نہیں چھڑنا، کیوں؟ نظرانے